کی کراں تے کیہڑے پاسے جاواں؟ بیٹھا ایں بھراوا، رڑیاں نہ کڈھو۔ کی حال اے؟ کیوں مینوں ویکھ کے تھبوت کر لئے؟ توں ہی رہ گیا ایں۔ ہاں۔ مہنے ٹنوکے، ہور کون کون ملدے نیں؟ باہر نکلاں تاں ہور کوئی دیوے۔ گل سن میرے بھرا، اگے سائے ہو گئیاں، جیہڑیاں ہونیاں نیں ہو گئیاں، تے ہوئی نوں اٹھ گھوڑے وی نہیں اپڑدے، جیہڑی ہو جاوے نا، او مڑ نہیں آندی۔ گل ایہہ اے، اگے ناراضگی میرے دل چ بڑی آہی تے ڈھیر آہی، بئی چھوہر ساڈے نال بڑی بے تکی کر گئی۔ تے ہن او ہر بندے بندے کول پئی جاندی اے بئی مینوں رسایو تسی ماں پیو نال۔ تے کار او اگے گئی اے۔ انج اے میرا بھرا، جو وی دل چ اے نا بدظنی، او کڈھ چا تے دھی نال رس جا تے اس نوں گھر لے آ۔ توں کی چاہنا؟ ہیں؟ توں کی چاہنا؟ میں کی چاہنا؟ میں تے اس گل وچ خوش ہاں۔ خوش ہیں؟ میں خوش ہاں۔ بندے بندے نوں توں دسیا، تیں چ کیہڑے بندے نوں توں نہیں دسیا؟ ہاں، عزت لیلام تے توں میری ڈھیر کیتی اے۔ دویاں تے ایڈا میں دکھ ہی کوئی نہ۔ تے ہوئی گل بھلا کوئی راہندی اے؟ کوئی گھر راہندے، کوئی بندہ راہندے جنہوں نوں دسنا۔ جا او وی دس کے آ۔ او میرا بھرا، ٹھڈی تینوں اسے واسطے تنوکے مریندے ہن، ٹھڈے توں جس شے دی لگام لمی کر چھڈی وے، او دکھ دیندی اے۔ میری گل سن، سیاݨا بندہ۔ میری غلطی اے، میں بھگتدا نہیں پیا۔ ہن تسی کی چاہندے ہو؟ توں مینوں دس۔ میں چاہندا ایہو ہاں، اپنی ڈنگ زندگی دے اینی پچھلے تے سکھی نبھا تے اس نال توں رس جا۔ بندے بندے کول ساڈی بے بھرمی اگے لجا اگے لے گیا تے بندے بندے کول گلاں نہ کروا۔ میں آ ویندا پیا۔ چپ کر جا، ایہہ گل ہی نہ کر۔ اوئے اللہ دے بندے، بھلا بندہ گھر آ جاوے تو بھلا ہویا نہ سمجھو۔ پریمی، کی تیرے ذہن وچ گل اے؟ میں تینوں پیا آہنا بھئی او ہن گھر وسدی پئی اے، نکاح اس دا ہو گیا اے۔ ایہہ شکر کر اگاں تاں مڑ نہیں نہ گئی۔ میں ملنگی، میری ضد دا تینوں پتہ، میں کوئی نہیں معاف کرنا، میں کوئی نہیں معاف کرنا، میں کوئی نہیں معاف۔ تیرا اونج خانہ ایمان دا پھٹ گیا۔ او شالا پھٹیوی جناب چک، ہور ہی بندے کول گلاں کراونیاں نیں۔ او کوئی ہور ہی سان ٹراں نہ چھڈو میں کسے کول۔ اے موت راہندی اے۔ میں تاں نا، ایلا آ میں پھاہ دے کے مار گھت۔ موت آ جاوی آ، تیرے سکڑے تے چوکا چھٹ جاوے نا۔ اے نج وی نہ جمدیاں جیہڑیاں دو جمیاں نیں، نپ کے ساڈے پتھ چا چھڈے۔ بس مڑ مہربانی کرو، مہنے دے کے نہ مارو۔ اودوں تاں بچو بچو کریندا اے، میری دھی اونوں ٹکر کھویندا اے، اونوں لتر دے ہیٹھ رکھے تے اجے تک کرتوت نہ ہی آندا۔ ہن آہندا میں مرن نوں کاہلا، میں مرن نوں کاہلا۔ توں ہن کی مردا، مویا تاں اگے پیا اے۔ اساں اللہ تعالیٰ دا حکم منیا ہویا اے۔ ہاں۔ بئی دھیاں رب دی رحمت ہوندیاں، لتر ہیٹھ نہیں رکھیندیاں۔ لیکن او جو کر گئی اے، جے میں سڑدا بلدا وناں نا تے مردا وناں، تے او وی دھکے کھاندی۔ تے ہن ہی اللہ دی کیتی تے آمین کر دے، جیویں ہو گئی اے، ہو گئی اے، ہو گئی اے، ہو گئی اے۔ ہن کسے کھاتے لگ جا بڑیا، ہن کسے کھاتے لگ، پچھلے نہ آکھی دے۔ پچھلے نہ آکھی دے، میرا بھرا، اس گل اے ساڈا لجا پڑی جاسی۔ ملنگی، اس توں اسی نہ موئے جیوے توں اے۔ میں تاں ہن اے وی آکھساں گیا، جے میں مر جاواں تے میرے موئے ہوئے توں لڑ نہ لاوے۔ اوئے میں گھر دی نہیں وی پیا نا۔ میں مر جاواں، میری منجی تے نہ آوے، میری لاش تے نہ آوے۔ اللہ پاک ہی تاں بخش چھڈیندا بندے نوں۔ اللہ پاک ہی تاں بخش چھڈیندا اے۔ جے او ہن دھی پت کوئی مارن دا نہیں ہوندا، دھی پت بھل ہی جاوے تاں اونوں کون گاٹے لائے؟ اونوں ماں پیو نہ لائے تاں ہور کون لائے؟ تے سیاݨا بن جا میرا بھرا، میری گل سن۔ اج تاں تینوں اے میری گل تلوار پئی لگدی، کل تینوں پچھتا لگسی، توں آکھنا بھرا میرا گل ٹھیک کر گیا۔ اس گل دا کیہڑا پچھتا؟ کوئی توں وی سمجھا، میری ماں، انج کیتیاں گل کائی نوں بندی۔ ملنگی بھرا، میں تے کچھ نہیں آکھ سکدی۔ اونوں جدوں وی آکھیا، اس آکھیا میں معاف نہیں توں گل نہ کریں، چپ رہویں۔ ہن پیو ماں مر گیا، میرے واسطے تاں ایہو وڈا پیو وے پگڑی والا۔ ساری گلاں وی اسے نوں کرنیاں، سمجھاونا وی اسے نوں، لڑنا وی اسے نال۔ پئی میرا بھرا کجھ ویکھ ہن پیراں تے کجھ کھلو رہو۔ مینوں ہور نہ ذلیل کرو کہ میں اس گھر وچ کدے منہ کر جاواں۔ توں اونج پھر کیوں نکل گیا؟ تیرا ہاں، نکل گیا، نکل گیا۔ کی آہنا، کی چاہنا؟ کی ہن تینوں میں زنجیر نال بنھاں؟ مڑ ٹھیک ہے۔ نہیں، میں توں ایہو ہی کراؤں نا نکے توں۔ میں تینوں آہنا بھئی کنجرا کسے کھاتے لگ جا۔ مڑ پے جا کہ میں نہیں مرس، میں نہیں مرس۔ نہیں، توں جا کم کر اپنا، گھر وگ جا۔ توں اوئے پھر کیوں نکل گیا؟ تینوں بس میں نکل گیا، میں پاگل ہو گیا۔ کنجرا، مڑ ادوں پیر تھرامے رکھ لے آ، کنجرا بتا وی آپ چھڈے۔ ساریاں گلاں وی آپ سمجھائیاں، راہ وی دھیاں نوں آپ وکھائے، تے اج ہن پٹے نہ اپنے دم تے کھلو۔ اٹھی، چل اٹھی، جا، دفع ہو۔ میں تاں جاندا پیا۔ توں وی میرے بوہے تے میری گل آ، میں تیرے بوہے نوں اگ لاونی، ایڈا بوہے والا۔ میرے پلے اگے کی، میں تاں سارے بندے گلاں، میں تاں جدے جاواں مینوں گلاں، تیرے نال میں ڈھیر توں باقی میں انہاں دا رشتہ دار کوئی نہیں، بھرا کوئی نہیں، میں چاچا ہی کوئی نہیں۔ تے جا وگ جا۔ اچھا، ماں پیو توں مکر جاویے۔ اے شالا بڈھ جاوی، تیری اونج ای بڈھ گئی ہے جناب چ بڈھی جناب چ۔ میرا دماغ خراب پیا ہوندے، وگ جا۔ ہلا میں جاندا پیا، جیویں تاں دل نے ایویں ٹھوکو۔ کرتوت ہی نہ ہوندا تاں۔ کتا بے غیرت ہو۔ اگے ہن تاں اس عزت اچھالی ہے۔ ہر بندے نوں اس دسیا، ہن حمایتی بن کے آیا کھلوتا۔ کسے نہ کم دا، ٹکے دا۔ کتا، بمندوڑ۔ پتہ نہیں احمد شیر کدے رہ گیا۔ میں تاں جیہڑا کرنا آہی او کر کے آ گئی آں، چاچے دے ذمے لا آئی آں۔ ہن اللہ تے اللہ دا حبیب کرے۔ گیا ہے آصف ول؟ گیا۔ کی آکھیا اس؟ ٹکریا او تے پیا آہندا، اس بڑا ویلکم کیتا، اس آکھیا آیا کدی نوں۔ میں آکھیا میں تے تیرے سوہرے دی وجہ توں نہیں آمدا پیا، تیرے نال ایویں لڑسن گے۔ اس آکھیا نہیں نہیں، ایسی کوئی گل نہیں۔ تے انج ہے بھئی، نادیہ نال میرا بڑا پیار جوڑ ہوندا، اسی رل کے کھیڈدے ہاسے، مسیر ہے میری۔ تے مینوں اس چیز دی بڑی پریشانی ہے بھئی جیہڑا او مینوں اپنے مسیر تے ایہی امید آ کہ اس تیرا اچھے طریقے نال ویلکم کرنا۔ تے اس آکھیا وی ہے کہ میں سوہرے نال جا کے گل کردا، اور بڑا سختی نال اس آکھیا کہ میں اس چیز تے قائل کرساں گیا کہ او صلح کرے نا۔ میں وی چاچے نوں آکھ تاں آئی آں، چاچے ملنگی نوں۔ پتہ نہیں ہن او گل کردا ہے جا کے یا نہیں کردا۔ اگر نیت نال آکھیا ای سو تاں مڑ تاں ہو جاسی، اگر نیت میرے سامنے تاں انہاں ایہہ گل کیتی کہ میری دھی پریشان نہ ہو، توں ایزی ہو کے اپنے گھر جا تے میں تیرے پیو نوں پوری کوشش کرساں مناون دی۔ تے باقی ایہہ ہے کہ ہن اوندی نیت دا اونوں پتہ ہے۔ نادیہ، پتہ کی ہے، میری گل سن، تیرا چاچا ہے، او تیرے پیو دے سب توں زیادہ قریب ہے۔ اس توں بعد اگر کوئی قریب ہے تاں تیرا او مسیر تے تہاڈا بہنوئی وی لگدا ہویا آصف ہے۔ اگر انہاں دوواں نوں تیرا پیو چا جاوے، مڑ اگلا کی آپشن ہے؟ اگلا آپشن فی الحال تاں مینوں نہیں پتا کہ اگلا آپشن کی ہونا ہے، لیکن جے اگر سر توں پانی تار ہو گیا، ابو کسے دی گل وی نہ منی، تے مڑ اسی سوانی مرد رل کے جاساں ہے تے دوویں جا کے انہاں دے پیراں چ بہہ جاساں ہے تے انہاں نوں آکھساں ہے، بے شک ساڈا سر قلم کر دیو۔ گل میں وی سوچی بیٹھا ہاں، تیری میری تاں سوچ رلدی ملدی ہے۔ میں ایہہ آہندا پیاں بھئی جدوں بندیاں نوں چا جاسن نا، تے آخری آپشن ساڈے کول ہوئے خود جا کے۔ پر مینوں نہیں لگدا احمد شیر کہ چاچے دی گل یا آصف مسیر دی گل ابو ٹالسن۔ مینوں امید ہے بھئی چاچے جس ٹائم دل نال گل کرنی ہے نا، چاچے ایہہ آکھنا ہے کہ اگر توں نادیہ دی نوں معاف نہیں کرنا تے تیرا میرا وی کوئی رشتہ نہیں، کوئی ناتا نہیں۔ اس ٹائم ابو من جانا ہے۔ جیہڑا نا تیرا چاچا، اس دا مینوں کچ پک اے، کیونکہ اس گل ہی چھنڈ کے کرنی ہے۔ تے چھنڈ کے کیتیاں او اگوں ہو کھلوسی ہے پٹھا۔ تے جیہڑا ہے نا آصف، مینوں اس تے 100% امید ہے تے او قائل کر لیسی۔ میرا دل جیہڑا ہے نا، بڑا ڈریا ہویا ہے۔ پتہ نہیں کی بننا ہے تے پتہ نہیں کی نہیں بننا۔ کجھ وی نہیں بندا نادیہ۔ توں سوچ نا، جنہاں دے ماں پیو اس دنیا توں ٹر جاندے نیں، او وی تاں گزارا کردے پئے نا۔ پر میرا ماں پیو زندہ ہے احمد شیر حالے۔ شکر کر، شکر کر، تیرا ماں پیو زندہ ہے۔ توں ویکھ تاں لینی ہے نا انہاں نوں، تے ایہہ وی بڑی گل ہے۔ باقی ٹھیک ہے، اسی بچے آں انہاں دے، او غلطی دی معافی نہیں دیندے پئے۔ انہاں دی اپنی جگہ تے سوچ ہے، ساڈی اپنی جگہ تے سوچ ہے۔ ٹھیک ہے، اساں غلط کم کیتا ہے، سانوں غلط دا جیہڑا ہے احساس ہویا ہے، اسی وڈیاں کول معافی منگدے پئے آں، او نہ دیون، دیون، انہاں دی مرضی ہے۔ اپنی اسی غلطی نوں درست کرن دی کوشش تاں کردے پئے آں نا۔ اچھا، پریشان تاں میں ہاں، اور اتنی دیر پریشانی میری ٹھیک کوئی نہیں ہونی جتنی دیر میرے پیو مینوں معاف نہ کیتا۔ نادیہ، میں تینوں اک گل دساں، ہاں۔ تسی بھکھے ودے ہو، میں تاں پریشان ہاں، لیکن تہانوں تاں میں بھلی ودی آں نا اپنی پریشانی وچ۔ کھا لینے آں، میں تینوں ہن اگلی گل جیہڑی دسوں ہاں۔ اللہ پاک سانوں سنبھال لیندا نا، تے اک ننھا منا دھی یا پتر ہوندا۔ تے جیہڑے بچے ہوندے نیں نا، او دل وچ تھو گھر بنا جاندے نیں۔ تے تیرا نانا جے اوہنوں ویکھ لیندا۔ میرے بچے دا نانا، میرا پیو۔ ہاں، بچے تیرے دا نانا۔ سوری، منہ چ نکل گیا، تیرا نانا۔ او ویکھ لیندا اس بچے نوں تے ایں ہک منٹ او برف جیہڑی ہے نا پگھل جانی آ۔ پر مینوں انج وی نہیں لگدا۔ باقی کوئی نہیں، میں تہاڈے واسطے روٹی بناندی آں۔ اللہ کرم کرسی۔ اللہ خیر ہوسی، ساڈی کوشش ہے انشاءاللہ۔ جس کم تے بندہ لگ جاوے نیت کر کے نا، ایہہ ہو ہی نہیں سکدا کہ او اللہ پاک او نہ کرے۔ اچھا، ٹھیک ہے۔ میں روٹی بناندی آں تہاڈے واسطے۔ اللہ پاک دے نزدیک کوئی وی چیز مشکل کوئی نہیں ہے۔ اگر تسی دل توں اک شروعات کر دیندے ہو نا کہ ایہہ مقصد ہے، میں اینوں حاصل کرنا ہی کرنا ہے، اللہ پاک کردا ہے تے ہو جاندا ہے، انشاءاللہ ہو جاسی گا۔ نادیہ دا پتہ ای؟ پتہ ہے مینوں۔ آئے اوہدے جی والد صاحب نے، نادیہ صاحبہ دے۔ اے منہ لکائی ودا، کی بنے؟ چاچے، ایڈی ٹھڈ تاں کوئی نہیں، کیوں ایڈا توں بگا لے ولھیٹی کے ودا ہے؟ خیر ہے؟ ہن تاں دھپ نکل آئی ہے۔ اے او نہیں جیندی او دھی نادیہ نس گئی ہے؟ بکواس نہ کر۔ اسی ہن کیوں بکواس؟ عزت اپنے وس ہوندی ہے۔ اسی کیوں بکواس؟ گلاں نہ سنا مینوں۔ او چاچا، میری گل سنے نا، توں اک منٹ چپ کر رضوان۔ جنہاں دی دھیاں ایں طرح لیک لا کے وگ جاون نا، او مڑ بگلاں چ انجے طرح ولھیٹی کے نکلدے، سانوں اس گل دا پتہ نہیں، جان کے گل سنائی ہے میں۔ میں تاں شک ہوندا، توں ہی نہ نس جاوے سو۔ ہو ہی جانا، جیندی اک بہن انج کر گئی تے پچھلی تے کیہڑا بھارا ہے۔ دارو تاں ہور آ پر۔ ایہہ ساڈے نال کیوں پٹیندا پیا؟ چاچا، گل سن میری، ایہہ ادھر جا کے پٹی، جیہڑا اگلی لے کے گئے۔ دوآ جیہڑا زمانہ گلاں پیا کریندا ہے، انہاں نوں کیویں چپ کرائیے؟ میں کیندا کیندا منہ ڈھکاں؟ صحیح آکھ گئے، ہتھ تاں بندہ کسے دا ڈھک سکدا ہے، منہ کسے دا نہیں ڈھک سکدا۔ میری ہن زندگی مہنیاں جوگی رہ گئی، طعنیاں جوگی رہ گئی۔ اونج تاں نہ میں مردا، انہاں مہنیاں مینوں مار گھتنا، مار گھتنا۔ یا اللہ، اس سزا نالوں تے موت دے دے، موت دے دے۔ بس ہن زندگی مہنیاں جوگی رہ گئی، زندگی طعنیاں جوگی رہ گئی۔ بس زمانے دا مذاق بن گیا۔ ہن جیہڑا مرضی لتاڑی وتے، میں کسے نوں کی آکھنا؟ میں کسے نوں کی آکھنا؟ پریمی، کی ہویا ای؟ فرزانہ، کی ہویا؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ ٹھیک ہو؟ بیٹھو جی۔ کیوں پریشان ہو؟ کی بنیا جی؟ کوئی نہیں، پریشان کیا ہے؟ اللہ جیہڑا وقت وکھاوے، ہر وقت تے آمین ہے۔ چلو کوئی نہیں، خیر، مڑ وی اللہ دا شکر کرنا چاہیدا ہے۔ تے گلاں تاں ہن دو، میں آکھیا چاچے نال کر آندا تے ماسی وی گھرے ودی ہونی ہے۔ تے پہلے تاں میں او کرنی آہی شادی دے بارے گل، او بھئی کدوں the debt رکھنی نے، تے اس توں بعد او جیہڑی مین گل او، تے جیہڑی شادی ہے نا، میں آہندا اوہدے وچ نادیہ موجود ہووے۔ تے لہذا تسی مہربانی کرو جی، کاوڑ ہے نا، او جاندی کرو۔ تے غلطیاں ہو جاندیاں، انسان غلطی دا پتلا ہے۔ تے آکھو تے منت وی کرساں، جیویں تسی سمجھ لو۔ میں چاہندا میری شادی دے وچ نادیہ موجود ہووے تے آون شیر، تے میں تسی فرض ادا کر دیوو۔ پترا، اکھیں توں ڈھیر پیارا ہیں، لیکن ہک آ جیہڑی گل ہے نا، ایہہ مڑ وی نہ آکھیں تے نہ میں کوئی مننا ای۔ ایدوں اکھیں توں پیارا وی آہندے پئے ہو، گل وی موڑدے پئے ہو۔ ہک نکی جہی منت لے کے آیا، او در بدر رلدی پئی ہے، ہر بندے دے ترلے منتاں کر رہی ہے کہ کیویں میرے پیو نوں آکھ ہک واری مینوں معاف کر چھوڑے۔ او رلدی پئی ہے، جیہڑی ساڈے نال پئی ہوندی ہے، او تینوں کوئی نہیں پتہ؟ میں تاں ہن لگ گیا ہاں۔ او جیہڑے بندیاں بندیاں جئے نا، او پئے آہندے ہن بھئی آ جاندا پئے نے ادھر دا پیو۔ چاچا، میں رب اس زمین ویل نہیں دتا، رب میں موت نہیں دتی۔ تسی پریشان ہو، بندے گلاں کردے رہندے، نادیہ گھر آ جاسی نا، رسائی ہو جاسی۔ تے او کائیں گلاں کرائیاں؟ او کائیں کرائیاں؟ ساڈی ڈھیر پیاری لاڈلی دھی کرائیاں۔ اسی ہن مہنیاں جوگے رہ گئے آں۔ اچھا خیر ہے، تسی کاوڑ جاندی کرو، جدوں گھر آ جاسی نا، اے سارے بندیاں دے منہ بند ہو جاسن۔ اے ہک میری منت من جاؤ، اونوں بوہے تے آون دیوو۔ تے میں آہندا چلو سارے جی رل جاساں تے شادی ہو جاسی، ہسی خوشی گھرو گھر وگ جاساں۔ آصف، کی چاہندے ہو؟ بھئی اسی دوویں جی ہن ایتھے چھڈ کے وگ نہ جاویے؟ کدے ایویں کوئی نہیں چاچا جانا۔ ساڈے منہ نوں سہی، ہک واری معاف کر چا۔ کوئی ایدوں ذلیل کرن آیا کھوتا، کوئی ایدوں تنگ کرن آیا کھوتا، کی ساتھ کی لانا نے تساں؟ نے جیون دیندے، نے رہن دیندے۔ چاچا، اسی کدے جاویے؟ میں تیرے کول ہتھ جوڑدا پیاں، ہک واری نہ تنگ کرو، نہ ذلیل کرو، نہ مینوں جیندے نوں مارو۔ میں اگے بہوں مویا پیاں، مینوں ہور نہ ذلیل کرو۔ جا آصف، وگ جا۔ ہک اے گل تیری میں کائے نوں مننی۔ آکھیں تے میں چک کے جتی چک تیری، تینوں ہتھ جوڑنا، پر مینوں اے گل نہ آکھیں، مینوں اے گل نہ آکھیں، مینوں نہ برداشت ہوندی تے نہ میں ہن کوئی برداشت کرنی ہے۔ جا آصف، اٹھی جا۔ چھڈ خالہ، میں جاون دے۔ جے توں اٹھیونا ہے نا اتھوں، تے ساریاں اٹھیونا ہے۔ نہیں، میری ماں، کسے نوں اٹھیون دی کائنی لوڑ، اے اپنے پتر بن کے آیا۔ توں اتنا پتھر دل بن گیا، توں کسے دی گل ہی نہیں مندا پیا۔ کہ اس گناہ ہی کیتا ہے نا، کی ہو گیا؟ او ہر بندے کول جاندی پئی ہے، معافی منگدی پئی ہے، توں او معاف نہیں کر سکدا پیا۔ میں بڑی برداشت کر لئی ہے پریمی، میں توں ہن برداشت نہیں ہوندی ہے۔ اے جوائی ہے۔ ویکھ، جیہڑا عزت نال تیری دھی نوں ویاہن آیا ای آ، کی اونوں رسا کے اٹھا چھڈی، بھئی جا چل جا۔ اس نوں وی جواب دے چھڈیا، اپنے بھرا نوں وی جواب دے چھڈیا۔ کیہڑے کیہڑے بندے نوں منہ کریں گا پراں؟ چاچا، خدا وی معاف کر چھوڑیندا، ہک نکی جہی غلطی ہے نا، انسان غلطی دا پتلا، غلطی ہو جاندی ہے۔ اے نہیں میرا پتر، خدا معاف کیتا ہے۔ اے صرف پتھر دل بن گیا، پتھر دل۔ چلو کوئی نہیں، میری ماں۔ سارے اٹھ جاون، سارے چل جان، سارے مر جان، اینوں کوئی نہیں۔ اچھا، میں جھڑ گیا، میں اندروں مک گیا، جیویں تہاڈی صلاح تسی اوویں چا کرو۔ کی میں ماں نہیں پریمی؟ میں تیری ہر گل برداشت کیتی، ہر نوں توں جواب دتا۔ میری دھی نوں میرے سامنے اکھاں دے توں دھکے دے کے بوہے باہر کڈھے، میں کچھ نہ بولی۔ میں آکھیا کچھ نہیں ہوندا، کدی سدھر جائے گا پیو اے، کدی سدھر جائے گا، لیکن توں او کر رکھی، میں معاف نہیں کرنا۔ کی میرا دل نہیں؟ میں پتھر دی ہاں؟ میں ماں، توں پیو ہے، لیکن میں برداشت نہیں کر سکدی اپنی دھی دی جدائی۔ کنا کو چر توں دور رکھیں گا میری دھی نوں؟ میری ماں، میری برات آنی ہے نا، فرنٹ تے نادیہ ہونا۔ اچھا آصف، جیویں تینوں چنگا لگے۔ میں نہیں ہن بولدا۔ نادیہ نوں معاف کر دے پریمی۔ نادیہ جھک گئی ہے۔ کنا کو چر توں اونوں آکھیں گا میں معاف نہیں کرنا؟ اخیر تے توں معاف ہی کرنا ہے۔ اچھا، پریشان نہ ہو چاچا، کچھ وی نہیں ہوندا۔ آصف، میں ظالم نہیں، میری وی دھی آ۔ میں صرف ایہو آ نا، میں کسے چیز دی کمی نہ دتی۔ نکی جہی آ، میں اینوں ہر لاڈ لڈائے۔ مینوں اج وی یاد ہے، اج وی اوہدے پٹوک پئے، اج وی اوہدیاں گڈیاں پئیاں، لیکن میرے نال انج دا ظلم نہ سو کرنا۔ او چیزاں ویکھ کے تسی ہن معاف، میرے نال انج دا ظلم نہ سو کرنا۔ کر دے پریمی۔ میرا لخت جگر آ۔ تسی ایہہ سوچو نا، نکی جہی، تسی پہلا دن اوندا یاد کر لو، جدوں پہلے دن جمی ہے، او دن یاد کر کے معاف کر چھوڑو۔ غلطی ہو جاندی ہے، او جانے۔ ٹھیک ہے، جیویں تسی مینوں آکھیا میں اوویں کریساں، میں اوویں کریساں۔ چلو ٹھیک ہے، کوئی مسئلہ ہی نہیں۔ باقی تسی پریشان نہیں ہونا۔ تے باقی میں امی ہوراں نال گھلساں، او دن پکے کر جاسن تے انشاءاللہ جلد نادیہ وی ہوسی تے ثنا نوں میں پرنا کے لے جاساں۔ اپنا بہت سارا خیال رکھیا۔ پریمی، نادیہ آوے تاں اوہنوں معاف کر چھڈیں۔ آخر اوہ وی ایہدا گھر اے۔ کنا کو چر باہر رہے گی؟ کنا کو چر دھکے کھائے گی ہر بندے دے بوہے تے بھئی میرے پیو نوں آکھو مینوں معاف کر دے۔ ہن تاں موم بن جا۔ کی سوچی جاندے او؟ خیر تے ہے؟ سوچدا پیا نادیہ، سکولاں دے بچیاں دیاں فیساں بہوں ہوندیاں جاندیاں نیں، بہوں ودھائی جاندے نیں۔ جا مکی نہیں نک نانکیاں دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ میں صدقے جاواں، میں قربان جاواں۔ بڑی گل ہے آصف، ہیں؟ کی حال ہے؟ اج تسی آ گئے ہو کیویں؟ توں سنا۔ اے منجی تے دور آئی ہو؟ بالکل ٹھیک ٹھاک۔ تے اے جتنی وڈی میں خوشخبری لے کے تے منجی تے دور آئی کردی پئی۔ ثنا، اچھا، تیرے نال اج رلی ودی ہے۔ ہاں، اک بڑی وڈی خوشخبری لے کے آیا تہاڈے کول۔ بہو، بہو نادیہ۔ تے منگیتر جو ہن رل کے۔ اک تاں کروں آیا میں شیر سے شادی۔ اتلے ہفتے دی گڈی رکھی ہن۔ تے رکھی ہن؟ بالکل رکھی گئے۔ دوئی جیہڑی سب توں وڈی خوشی والی گل ہے، ساری تیاریاں توں آ کے کرنیاں میریاں، تے توں گھر والوں بہن دا فرض ادا نادیہ جا کے کرنا۔ ایندے پیو نے معاف کر چھوڑیا۔ ہیں؟ میں رسائی جا کے کروا چھوڑی ہے، نادیہ نوں ساڈے نال جاونا ہے گھر۔ ہو چلو اپنے گھر۔ تے تو ماں تیری انتظار ہے بیٹھی ہوئی، تے پیو وی تیرا۔ سچ ہے؟ ہاں جی۔ ہن توں میرے ذمے کم لایا، ہو سکدا بھلا میں نہ کراں؟ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ توں واقعی مسیر گھٹ تے اچھا دوست زیادہ لگا ہے مینوں۔ تے ایڈے ایڈے ہوندے سے رل کے کھیڈدے سے، توں مینوں شے لے کے دیندی۔ مینوں پتہ ہے بنٹو آ، میرے کولوں چاٹاں وی جھلدا بہت زیادہ مچھیر اے۔ تے صحیح ہے۔ آپی ہن انج کرو، اٹھی ساڈے نال چلو۔ ثنا، مینوں ایہہ دس، سچ آہندے پئے ہو یا جھوٹ؟ نادیہ، بھلا تینوں کوڑ مارنا؟ احمد شیر تینوں معاف کر چھوڑے نے، توں وی نال چل، ٹھیک ہے نا؟ ثنا دی شادی ہے، سارے فرض ادا توں کرنے۔ کوئی مسئلہ نہیں۔ ہاں۔ ثنا بہن ہے میری، کوئی اللہ معافی دے۔ باقی او تھوڑا جیہا تہانوں پتہ ہے، ماں پیو دل تے گل لے جاندا، کتھوں سانبھ کے کتھے لے کے او آئے۔ نہیں، انہاں دا وی حق بندا، جتن تک انہاں غصہ کیتا ہے نا، انہاں دا بندا۔ احمد شیر، اک جو بندہ رکھ لیندا، جدوں وڈا ہووے، کسے ہور نوں چھاں دیوے، کڈا دکھ لگسی۔ سانبھ سانبھ کے بندہ وڈا کردا ہے اس نوں۔ بس او تھوڑی گل دل تے لے گئے، باقی اونوں سمجھایا، او سمجھ گیا، اس معاف کر چھوڑیا نادیہ نوں۔ چلو اگاں گھر تھیں بہہ کے سوہنی جی نادیہ تے بڑے دن بعد ہتھ دی چاہ پیونی۔ نہیں، حالی تک تاں میں آپے چاہ شاہ بنا کے نہیں، اج نادیہ دے ہتھ دی چاہ پینی جیہڑی پیویندی ہوندی آ۔ شادی، اے دسو بھئی، اسے مہینے دی چند دی رکھی؟ ہاں، اتلے ہفتے دی گڈی رکھی آ نا ہن۔ ہاں، کیونکہ اگوں تاں مڑ رمضان شریف چڑھدا پیا۔ نہیں، نہیں، اتلے ہفتے دی گڈ رکھ۔ تسی انج کرو، 4-5 تاریخ جیہڑی ہے نا، او رکھ لیو، جو اسے شادیاں بڑیاں ہونیاں۔ جیہڑی توں آ کو تے گل کرنی ہے نا، ہن او ہونی، توں ہے اس گھر دا وڈا جوائی۔ احمد شیر، ایہہ گلاں بعد وچ وی ہو جاسن۔ فی الحال میں اپنی ماں تے اپنے پیو دے بے قرار ہوئی کھلوتی ہیں تو۔ چلو، چلیے۔ چلو، آؤ، تالا تاں مارو۔ چلو، میں مار لیندا۔ آ جاؤ۔ چلو۔ آ جاؤ جی۔ میں آیا۔ میرے سوہنے اللہ، مینوں پتہ ہے خودکشی حرام ہے، پر میں اس زمانے نال کیویں لڑاں؟ نالے میں آصف نوں جواب نہ دے سکدا، تے میں نادیہ دھی نوں معاف کر چھڈیا ہے، پر میرے کول ہور رستہ وی تاں کوئی نہیں۔ میں کدے جاواں یا زمانے دے مہنے توں کیویں بچاں؟ ایہی حل ہے، ایہی حل ہے۔ یا اللہ، توں ہی معاف کریں مینوں، توں ہی معاف کریں۔ امی، امی۔ ابو، ابو، ابو۔ میں نادیہ تینوں معاف کر چھڈیا ہے، لیکن میری غیرت مینوں معاف نہیں کیتا۔ بنیا کی اے چاچا؟ میں وی چاہنا میری دھی دی شادی ہووے، شہنائیاں وجدی پئی ہووے تے میرا جنازہ ہووے، جنازہ۔ ابو، ہویا کی اے؟ ابو، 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 ابو۔ چاچا۔ ابو۔ ثنا، ثنا۔ ابو، ابو نال اگے وی انج کدی ہویا؟ ابو جی۔ چاچا، ثنا پانی لے آ۔ اندروں ویکھ کے آ ثنا۔ ابو جی، ابو، ابو۔ نادیہ، کی کردی پئی ایں؟ گزر گئے چاچو۔ فوت ہو گئے نا ابو تیرے۔ فوت ہو گئے؟ انج نہیں ہو سکدا۔ ابو، ساہ۔ ساہ۔ ابو، ابو، تساں زہر کیوں کھادی ابو؟ ابو، ابو، میرے نال گل تاں کر۔ ابو جی۔ منجی تے پا وچ آ کے۔ ابو جی، میرے نال گل تاں کرو۔ اگر تسی مینوں ایہہ سزا دینی آ، تے تسی مینوں معاف ہی کیوں کیتا؟ مینوں جھوٹا لارا ہی کیوں لایا معافی دا ابو؟ ابو، دھیاں نال پیو تاں انج نہیں کردے۔ ابو، اک واری اپنی زبان وچوں آکھو چا، نادیہ، نادیہ دھی، میں تینوں معاف کیتا۔ تینوں معاف کیتا ابو۔ ابو، مینوں پتہ اے، ایہہ ساری میری غلطی اے تے میری غلطی دی سزا تاں مینوں ملنی چاہیدی اے، پر تسی اپنے آپ نوں سزا دے دتی، اپنے آپ نوں سزا دے دتی۔